ماشاءاللہ، سوہنے جناب کنو تے مٹھے مٹھے کنو۔ ہاں جی متین صاحب، ہے کو ٹیسٹ؟ نہیں جی، بہترین ہے، مزیدار نے، ٹیسٹ بدل گیا۔ ہن کھاواں گے جی کیلے، بڑے ہی ماشاءاللہ مٹھے نے کیلے۔ تے ویکھنا جی کیلیاں دا سواد کنا کو رہندا، مالٹیاں دا تے بڑا سواد آیا۔ متین بھائی ذرا چھل کے دو ہاں، کیونکہ میرے اک ہتھ دے وچ کیمرہ ہے۔ چل یار، کھا چھڈ جیہڑے ہین ہن دو۔ نہیں، میں نہیں کھانے، میں تے چار پنج، چھ کھادے نے میں۔ چلو ہور کھانا، اوہدے تے کہندے زیادہ لے جاؤ ہن۔ ایتھے کون جیہنے لگ لا کے کھانے نے؟ خوب مزے جی۔ السلام علیکم دوستو، شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان، نہایت رحم کرن والا ہے، جیہڑا زمین و آسمان دا مالک ہے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نہیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ، اور تسی ویکھن ڈئے میرا یوٹیوب چینل اور فیس بک پیج اپنا پنجابی ولاگ۔ میرے نال نے متین بھائی اور ایس طرف آ رہے نے فیاض بھائی۔ تے اسی جناب نماز جمعہ ادا کر کے والدین دی قبراں توں ہو کے تے اسی آئے ہاں باہر تھوڑی ساری انٹرٹینمنٹ کرن۔ تے ایتھے جناب اسی بیٹھ کے تے باہر دا ماحول انجوائے کراں گے۔ تے نال موسم چونکہ بدل چکیا، سردی دا زور ٹٹ گیا بالکل۔ رات دے ٹائم تے صبح دے ٹائم سردی ہوندی ہے۔ تے ایتھے بہہ کے نا دھپ دے وچ اسی کھاواں گے کنو مالٹے تے اوہناں نوں کراں گے انجوائے۔ تے متین بھائی دا بڑا دل کرن ڈیا سی، کہہ رہے ہن جی، بڑی ہیٹ جی جیہڑی نا اندر محسوس ہوندی ہے تے کھائیے کنو۔ تے متین صاحب، کنو تے تساں تھوڑی دیر پہلاں وی کھادے نے۔ پتہ کی، کل دے رات دے جیہڑے کھادے نے نا تکے۔ اچھا۔ پتہ نہیں کرنا ہن کنو کھان لگے۔ کنو کھانے ضروری نے جی رات دے، کیونکہ الیکشن جیہڑا سی اوہ زور شور تے سی، کجھ کھادا نہیں سی۔ تے اسی تنے ویر جناب گئے ہاں تے جا کے تے اسی کر کے آئے جی تھوڑے سارے انٹرٹین۔ تے جا کے جناب اسی روٹی شوٹی کھادی تے خوب مزہ لیا۔ تے اوہ رات دی اندر ہو گئی سی بہت زیادہ جیہڑی ہے نا اوہ ہیٹ معدے دے وچ۔ تے ہن دل کرنا جناب کجھ کھائیے پیے تے اسی لگے ہاں کھان کنو تے نال نے کو کیلے شیلے۔ لو جناب، دیسی ماحول دے وچ سجن بہہ گئے نے تے کھان آ گئے نے جناب کنو شنو۔ تے اسی آں جناب صرف ویڈیو بنان دے وچ، جدوں کھا لیندے تے فیر اسی وی اپنا لگ جاواں گے، بھئی میرا حصہ وی رکھنا جے۔ آ جا، آ جا، توں وی ٹائم نال ہی۔ آ گئے جی۔ ماشاءاللہ، سوہنے جناب کنو تے مٹھے مٹھے کنو۔ ہاں جی متین صاحب، ہے کو ٹیسٹ؟ نہیں جی، بہترین ہے، مزیدار نے، ٹیسٹ بدل گیا تھا کنو دا، ہن مٹھا ہو گیا، پہلے کھٹا سی۔ بالکل ہاں جی، گل ہے جی۔ سارے دوست کنو شنو کھایا کرو، کنواں دا بڑا مزہ ہے۔ ایہہ دن جی ہن کھان والے، پچھلے دن سن، اوہدے چ صرف گلا خراب کرنا سی ایہناں تے انفیکشن نہ کرنا سی، لیکن ہن چونکہ موسم بدل چکیا تے ہن کنواں دا جیہڑا نا اوہ بڑا ہی مزہ ہے۔ بھا جی، جنہاں جنہاں دی پیلی، ہن لوک دھیان ادھر ہی لگ گیا کہ ہن مٹی بس چکائی ہے۔ چلو جی، اپنی اپنی مرضی ہے کسے دی۔ ماشاءاللہ، اتنا کر مٹھا ہے کہ دسنا جیہڑا ہے نا، اوہ دسیا نہیں جا سکدا۔ بہت ماشاءاللہ مٹھا مالٹا ہے۔ مشریاں، مشریاں۔ ہاں جی فیاض صاحب، تہاڈے ول کوئی مٹھا نکلیا؟ ہاں جی، ہاں۔ کہہ رہے جی، ہاں جی، گزارا ہون ڈیا۔ وچ فیر مالٹے تھوڑے کھٹے وی تے ہوندے نے نا، تے جے کھٹا نہ ہوئے تے فیر مالٹا تے نہ ہویا۔ ہن کھاواں گے جی کیلے، بڑے ہی ماشاءاللہ مٹھے نے کیلے۔ تے ویکھنا جی کیلیاں دا سواد کنا کو رہندا، مالٹیاں دا تے بڑا سواد آیا۔ متین بھائی ذرا چھل کے دو ہاں، کیونکہ میرے اک ہتھ دے وچ کیمرہ ہے۔ متین بھائی نوں سی اج چھٹی تے فیاض بھائی جناب ساڈے کول مہمان نے، ایہہ آئے نے اپنا چھٹی۔ ماشاءاللہ، مزیدار۔ ماشاءاللہ جی، ساڈا دیہات وی جیہڑا نا، بلکہ جنے وی دیہات نے، سارے ویکھن دے قابل نے، سارے ویکھن دے لائق نے، بڑے خوبصورت نے، کیونکہ ہر طرف فصلاں نے اور اس توں علاوہ زمیندار جیہڑے نیں، اوہ ماشاءاللہ سبزیاں بڑیاں کاشتکاری کردے نیں، جیہدے وچ شلجم، پالک، مولی، گاجر، لہسن اور اس توں علاوہ دھنیے دی وی اپنا جیہڑی نا کافی کھیتی ایتھے جیہڑی نا کاشت کیتی جاندی اے۔ تے ماشاءاللہ ہر طرف جیہڑا نا ہریالی ہی ہریالی اے۔ واہ، خوب مزے جی۔ چل یار، کھا چھڈ جیہڑے ہین ہن دو۔ نہیں، میں نہیں کھانے، میں تاں چار پنج، چھ کھادے نیں میں۔ چلو ہور کھاؤ نا، اوہدے چ کہندے زیادہ لے جاؤ ہن۔ ایتھے کون جیہنے لگ لگ کے کھانے نیں؟ ساڈے ویور ہی ہے نیں جے کھا لیندے۔ آہ، بلا لیا بھائی، جیہنے جیہنے کھانے نیں آئیو۔ ایہہ تہاڈے حصے دا اک اک جے بھائی۔ آہ کھا چھڈو ہن۔ کیلے مالٹے کھان توں بعد جی ہن میں تے متین بھائی کھاواں گے پان۔ تے پان جی کل دا لوایا سی تے سانوں موقع نہیں ملیا کھان دا، تے ہن ایہدے نال کراں گے بولیاں لال۔ لو جی ہن اگے نوں آئیے ہن۔ چلیے؟ آ جاؤ۔ دیکھو، ساڈی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جو دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔